اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. وجزاهم بما صبروا جنة وحريرا. قال النبي صلى الله عليه وسلم إنما الصبر عند الصدمة الأولى. کوئی انج دی نگری دس مینو جتھے زندگی دا اعتبار ہووے، جتھے لوگ منافق نہ ہون، جتھے مخلص کوئی غمخوار ہووے. ایکو تھوڑی جی کام کرو لوگانوں سمجھ آئے. جملہ میں دوبارہ پڑھاں گا تو انہوں سمجھ نہیں آئی. کوئی انج دی نگری دس مینو جتھے زندگی دا اعتبار ہووے، جتھے لوگ منافق نہ ہون، جتھے مخلص کوئی غمخوار ہووے، تے جتھے حسد تو خالی لوگ ہون، اور جتھے پیار دے بدلے پیار ہووے. او چھڑ محمدی اونا وطنانو جتھے بندہ بندہ بیکار ہووے. حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور. او ذات جنہیں تو انو تے منو پیدا فرمایا ہے. درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عدید بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی ماں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پر فتن دور اندر اللہ پاک نے اس مقام تے جمع ہوم دی توفیق عطا فرمائی ہے. میں دعا کرنا اللہ ساڈا سب دا بیٹھنا قبول فرمائے. حضرات اللہ پاک نے ایک قانون بنایا، جیڑا بھی دنیا تے بندہ آیا نا اللہ پاک نے دکھ تے سکھ او دی زندگی دا حصہ بنا دیتے نے. اے پوری مجلس دے اندر اسٹیج تو لے کے آخری بندے تک کوئی اے بندہ گل نہیں کہہ سکدا کہ قاری صاحب اسا ساری زندگی دکھاں دے اندر کڈیے. اے بھی کوئی نہیں کہہ سکتا کہ ساری زندگی سکھاں دے اندر کڈیے. دکھ تے سکھ بندے دی زندگی اندر ضرور آندے نے. اور جڑا ایمان والا بندہ ہوندہ ہے نا اللہ پاک اپنے بندے نو نا دکھ پا کے ازمایا کر دینے کہ میرا بندہ دکھاں ویلے کدے دروازے تے جاندہ ہے تے سکھ ویلے کنوں پکار دے. اور ایک گل یاد رکھیا جے
اللہ کسی نو عہدہ دے، مال دے، جائیداد دے، دنیا دیا دولتاں، عزت، عروج، سب کچھ عطا دے، اے اللہ پاک دی نعمت بھی ہے تے بندے واسطے ازمائش بھی ہے کہ بندہ انہاں عہدیاں تے عروج تے عزت تے مال و دولت تے بیٹھ کے لوگاں نال کی سلوک کردا ہے، اے امتحان ہوندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ مالدار ہے دنیا تے مال اپنا نجائز پاسے استعمال کردا ہے، کٹھا کردا ہے، قیامت دا دن ہوئے گا سپ بن کے او دے گلے دے اندر آ جائے گا دنیا دا مال۔ اور جڑا بندہ غریب ہوندا ہے، اولاد نہیں، اللہ پاک دی ازمائش ہے، غربت گھر دے اندر اللہ دی ازمائش ہے، پریشانیاں، کھان واسطے کھانا نہیں، یہ اللہ پاک دی ازمائش ہے، کدی بھی رب کائنات نو ناراض نہیں کرنا۔ اے ہوئی کہنا اللہ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، اللہ فرماتے ہیں میں دن پھیر پھیر کے لے آنا، پریشان نہیں ہونا۔ اور کئی سال پہلا اللہ نے امیرہ نالو غریبہ نو جنت دا حقدار بنا دینا۔ اے دکھ ویلے رب نو یاد رکھیا کرو، اللہ دی قسم اللہ پاک نے مال کم دیتا ہے، کھانا نہیں، پھر بھی اللہ دا شکریہ ادا کرنا۔ اللہ نے قرآن اندر اسے باب دا ذکر فرمایا ہے۔ میں دعا گو ہاں جنہ ساتھیاں نے اس خوبصورت بزم نو سجایا ہے، بھائی عبداللہ الطاف وٹو صاحب اور الطاف وٹو صاحب انہوں نے ڈیرے تے اپنے تے پروگرام سجایا ہے۔ اللہ پاک ذریعہ نجات بنائے اینا محفلہ نو سجانا۔ آج بھی اس دور اندر فتنیاں والے دور اندر اللہ پاک دی رحمت جنو اللہ توفیق دے وے۔ قرآن دا دوسرا پارا ہے، سورت دا نام سورت بکر ہے۔ میں بڑی محبت دا پیغام دینا چاہنا، میری تقریر دا مقصد ہے ہوندہ ہے کہ لوگاں نو سمجھ آئے، تسی ہمہ تن گوش ہو کے بیٹھنا، اللہ تو اڈا میرا بیٹھنا قبول فرمائے۔ قرآن پاک دی آیت میں او دا ترجمے دے نال نال میں لفظی ترجمے دے نال تو انہوں سمجھانا چاہنا۔ سنے آجے بڑی محبت نال میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک بل بڑی محبت نال غور کرے آجے درہ عزیزان من آمریا مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ آکھیا میرے سونیا اے جڑیاں ایتا میں نازل کیتیاں نے اے صحابہ دی جماعت دے اندر میرے محبوبہ سنا دے تے ایدہ ترجمہ صحابہ نو دس دے۔ میرے آقا علیہ السلام دے سینے تے جدو اے آیتاں آئیاں نے نوجوانوں مسلمانوں ذرا میرے وال توجہ رکھے آج درہ میرے پیغمبر دیاں اکھاں برس گئیاں۔ اللہ سونیاں اینا آیتاں دے اندر تو ساتھ ازمائشاں دا ذکر فرمایا۔ اللہ سونیاں اینا آیتاں دے اندر تو ساتھ بڑا دکھ رکھیا ہویا۔ اللہ اینا آیتاں دے اندر تو ساتھ دسے آوے کہ میں مال دے کے واپس بھی لے جانا وا، اولاداں دے کے میں واپس بھی لے جانا وا۔ اللہ پہ سونیاں اللہ دے نبی دیاں خبر سیاں آکھیا میں تے ہرے دنیا تے آیا نہیں سا، میری زندگی دے اندر سب نالوں بڑا دکھ آیا۔ میرا باپ عبداللہ سفر تے گیا تے رستے دے اندر ہی اللہ دنیا تو ٹر گیا، مینو باپ دا چہرہ بھی ویکھنا نصیب نہیں ہویا۔ اللہ دوسرا دکھ ہجے میں بچپن دے اندر ہجے بولنا بھی نہیں سی آندا تے میری اماں دنیا تو چلیاں گئیاں۔ اللہ عمر گزری دادا عبدالمطلب چلے گئے۔ اللہ جنہ دکھاں دا ذکر کیتا ہی نہ اولاد دے کے تو واپس لے جام تے بھی قادر ہیں۔ اللہ میں اپنے بیٹے نو اپنے ہتھاں تے تڑف دیاں ویکھیا، میرا بیٹا ایک بیٹا تے چار بیٹیاں ایک بیٹا۔ اللہ جدو میرے ہتھاں دے اندر انتقال کر گیا، ہتھاں دے اندر روح پرواز ہوئی نا۔ اللہ میں تے اینا دکھاں دے اندر زندگی گزاری ہے۔
اللہ دا حکم آیا سونیا اسا توانو دکھا دے اندر پاکے اور عالم یا جد کا یتیم فآوا یتیم پیدا کر کے سونیا اسا اگر دکھ دیتے نے تے اسا ختم نبوت دا تاج بھی پہنا دیتا وے اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے میرے آقا علیہ السلام نے قرآن پڑھیا اور صحابہ نے قرآن سنیا دے دارا اور کیڑی آیت جنہوں سن کے تے میرے آقا پڑھ دیا آنسو بہاری سن ایدی بیس بند کر دیو فرمایا والا نبلو ونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ فرمان دینے میں کدی دشمن دا خوف پاک کے بھی ازمانا والجوئی حضرت شیروانی صاحب تشریف فرمانے حضرت قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ علماء کرام دی موجودگی دے اندر بڑی محبت والا پیغام سنے آنے فرمایا والجوئی میں کدی پکھیاں رکھ کے بھی ازمایا کرنا میں کئیانوں بکھے آوے ہوٹلان دے اوپر کھانا کھان دینے تے کئی ضائع کر کے آ جان دینے اور میں اپنیا منظر اپنیا اکھانال بکھے آوے کئی یتیم ایسے نے کئی غریب ایسے نے جیڑا روڑیاں تو چوک کے کھانا کھایا کر دے رہے دعا کریا کر اللہ کسے نو امیری تو غریبی دا سفر نہ کروا دے وے جس بندے نے راج کے کھادا ہووے جس بندے نے ایسو آرام وکھیا ہووے او دے کولوں پوکھاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے روگاں وچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی کانڈ والا کے نس جام دینے رشتے دار قریبی فرمایا والجوئی میں پکھیاں رکھ کے ازمیش کرانگا ایمان والے آندی اور ازمیش دی گل آئیے تے سنے آنے بنی اسرائیل تے ایک عورت روم دی چال دی کفل نام دا بندہ وے او دے دربار دے اندر آئیے تے آکے ہاتھ بن کے کھڑی ہو گئی آندی کفل تینوں اللہ پاک نے بڑیاں دولتاں دیتیاں نے تینوں کفل اللہ نے بڑیاں نعمتاں اللہ نوازے آوے تو ساڈا رشتے دار بھی ہیں کفل میرے بچے بھوکے نے اے اللہ بلو ازمیشاں آئیاں نے میرا پیٹ بھوکا میرے بچے بھوکے نے کر دے اندر میرا خامد فوت ہو گیا وے یارو دعا کریا کرنا اللہ کسے پہن دے سر تو جوانیاں دے اندر خامد دا سایہ بھی نہ اٹھ جاوے اے غریب مجبور ہو جام دی رے کئی درندہ صفت انسان اے نادیاں مجبوریاں دا فیدہ بھی بڑا چک دینے اے آئیے ہم دیئے کفل تھوڑا جا پیسے دے دے یا گلہ دے دے میں مجبور عورتہ کفل کی آمدہ گلہ بھی لے جاؤ پیسے بھی لے جاؤ لیکن تینوں ایک رات میرے دربار اور میرے کمرے دے اندر گزارنی پوے گی اے بی بی تھڑ تھڑ کم دی جا رہی ہے اکھا برس گئیاں آکھے آنا کفل میں ایک کام نہیں کر سکتی رب دے کولوں بڑا ڈر لگ دا کوئی گال نہیں پوکھ آ گئی تے کوئی مسئلہ نہیں اے ڈر دی نکلی کر دے اندر آئی نا رات پہ گئی ہے شام دا بیلہ تے بچے آکے آمدے نے اممہ کھانا دے دے اللہ ماں کئی دن ہو گیا سا کھانا نہیں کھادا اے نالے روم دیئے تے نالے کفل دیاں گلہ نو سوچ دیئے اے نوجوانوں کسے دی غریبی دا فیدہ نہ چکیا کر کوئی غریب عورت دروازے تھے آوے اے پیسے ہم دے عوض اندر او دے جسم دے سودے نہ کریا کر پیسے ہم دے عوض اندر او دیاں عزتانوں نہ تولیا کر رب ناراض ہوں
جاندہ میرے مصطفیٰ نے اپنے گھر دے اندر کیا سی میری عائشہ میری فاطمہ کوئی غریب آوے تے انہوں خالی نہ مورے آجے اس صدا وقت ایک جیسا نہیں جے رہندا اے بڑے بڑے بادشاہ دے میں حالات بدل دے ہوئے ویکھے دے اور جاوے تے رات دے بادشاہ مانو دن دے اندر فقیر بنا دے وے میرا رحمان اور جاوے تے فقیرانو بادشاہ بنام تے قادر اے اگلا دن چڑھیا تے پھر آ جان دیئے آن دیئے کفل میرے بچے آمدہ رونا ویکھیا نہیں جاندہ اپنی پیاس بجا لے تے منو پیسے دے دے میں لے کے بچیاں واسطے کچھ جانا میں اے ماں باپ تے اپنے بچیاں دی خاطر اے بڑا بڑا کچھ کرنو تیار ہو جام دے رہے تے ایک فل قریب آ رہے آوے اے جڑی غیرت مند بی بی ہم دی رہے اور کدے بھی اپنے ماں باپ دی عزت نہیں جے رول دی اے نوجوانا آج بی بی تینوں فون کر کے اے جاند محبت دے جملے بول دیئے اے جڑی ماں باپ تو چھپ کے تینوں کال کر سک دیئے اور جنہیں ماں باپ دی عزت دا خیال نہیں رکھیا تے تیری عزت دا خیال کی میں رکھ سک دیئے اے مینا محبتاں دے اندر اے دنیا دے پیار دے اندر نہ آیا کر اے آئیے اللہ والی اے آکے اے انج کھڑی ہو جام دیئے اے دروازے بند ہو گئے نے تے کفل جمیں قریب آرے آوے اے عورت روئی جام دیئے اے جسم ڈر دا پہ آوے آن دیئے کفل منو رب کائنات دی ذات کولم بڑا ڈر لگ رہے آوے اے جمیں قریب آگے آنا تے عورت دیاں چیخا نکل گئیاں نے آندہ کیوں پیرونی ہے آندہ منو آندیے منو تے پوکھ دی وجہ تو میں تے اپنے بچے ہم کھانا کھلام دی وجہ تو آئیاں اے جلدی نال بیندہ ہے عورت دا رونا بیندہ ہے عورت دا کمنا بیندہ ہے تے پیچھے ہٹ جاندہ تے رو پیندہ میں آندہ تے مجبوریاں تے بڑیاں مجبور عورتاں آئیاں میں انہاں دیاں عزتاں تار تار کر دارے آواں انہیں آکھے اللہ پیسے ٹور جاؤ اے جلدی نال سجدے اندر آیا تے رب کائنات والو موت دا پیغام آیا اللہ پاک نے اے دے آخری وقت درم دی وجہ تو انہوں معاف کر دیتا وے اور لوگوں اللہ فرمان دینے والجوئی و نقسم من الاموالی فرمایا میں کدی پکھیاں رکھ کے بھی ازمایا کرنا و نقسم من الاموالی کدی مال دے اندر کاٹا پا کے کدی وعدہ کر کے میں اللہ ازمایا کرنا اور لوگوں اتے فیصلہ رب دارے میں اپنے ویرم دی خواہش پوری کر دیا اے محبت والے جملے سنیا دے دارا اے نا ساری دنیا کو جیے نا ساری دنیا سونیے نا سارے چہرے ہس دینے نا ہر ایک صورت رونیے ویرو پنڈ دکھان دی سر تے چاؤ جس ٹونیے اس ٹونیے پیا بندہ پامیں کچھ کرے جو ہونیے سو ہونیے کتے غماں تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جارے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دینے کئی میت نوم نہلارے نے کتے سیرے گانے پہ بن دینے کئی قبراں وچ دفنارے نے کئی کرسیاں تے چر بیٹھے نے کئی کدے دے چر گئے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے فرمایا وجزاہم بما صبروا جنتا وحریرا اللہ اکبر اللہ
اللہ پاک دی ازمائش ہوندی ہے. فرمایا میں ازمایا کرنا. امام سعدی رحمت اللہ علیہ جو سفر کر دیا نا اللہ پاک دے سامنے کھڑے ہو گیا. اللہ میں وقت دا امام اے پیرا تھلے جتی بھی کوئی نہیں. شکوہ کیتا تھوڑا جگے گے کیا ایک بندہ ہے جنا زمین تے رڑ دا پھر دا او دے نہ پیر نے نہ ہاتھ نے. اسے ویلے سجدے پہ گیا اللہ مینوں معاف کر دے جے جتی نہیں تے چلن جوگے پیر تے عطا کیتے نہیں. ازمائشاں بھوکاں ازمائشاں تکلیفاں بندیاں تے آ جاندیاں نے. پریشان نہ ہویا کر کدی کسے دربار تے کدی کسے مزار تے اے تویز دیو جی میں پریشان ہاں اے اولاد نہیں جی میں پریشان ہاں. نوجوانوں نوجوان بندہ ہوئے اہل حدیث ہوئے اہل توحید ہوئے تے جا کے دربار تے منگے میں انہوں غیرت مند نہیں سمجھدا. اللہ واللہ اللہ دے یقین رکھیا کر. اے آنسو جرے جا کے ایم این اے دے سامنے ایم پی اے دے سامنے بہانا ہے. کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں. کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے. رب دے سامنے روئیں گا تیرے آنسو آندہ مول پہ جائے گا. اے قرآن دی ادھی آیت ہو گئی ہے. ادھی آیت دا ترجمہ سنے آجے میں بات ختم کرا. عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا. لوگو ایک کون پیغمبر وضحا دے چہرے والا واللیلی اذا سجا دیا کالیاں زلفاں والا علم نشرح لکا صدرک دے سینے والا ما زاگل بسارو وما تگا دیا اکھیاں والا وما رمیتا از رمیتا ولیکن اللہ رما دے سونے ہتھا والا قد نرا تقلبا قد نرا تقلبا وجہک دی سونی پیشانی والا یا ایوہ المزمل یا ایوہ المدثر دی کالی کملی والا اچھی آن والا اچھی شان والا بھرے باغ والا بھرے راج والا لڑ لگیاں دی اچھی لاج والا. میرے پیغمبر دے سینے تھے قرآن آیا فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات. فرمایا اے ہن آخری ترجمے وال غور کریا رے. فرمایا میں اللہ کدی اولاد دے کے بھی ازمانا وا کدی اولاد واپس لے جا کے بھی ازمایا کرنا وا. نوجوانوں میں تانوں ایتھے عقیدے دی گل دسنا چاہنا وا اور گجرانوالا تو آئے ہوئے مسافر دا اے پیغام اپنے دل تے لکھیا رے. تانوں رب دا واسطہ وے اولاد نہ ہوئے کدی کسے غیر دے کولوں جا کے اولاد دا سوال نہ کریں. اللہ فرماندے نے والانفس فرمایا میں کدی او جانا دے وچوں اے اولاداں دے کے بھی ازمانا وا تے واپس لے جا کے بھی ازمانا وا. اللہ سونیا اے رات دا ٹائم اللہ ایتھے جننے بے اولاد بیٹھے نے اللہ صاحب اولاد بنا دے. اور بیت اللہ دے غلاف دے کریم میں کھڑا سانا میں بڑیاں اپنیاں بہنانوں تے ماوانوں روندیاں ویکھیا رے. اے جو غلاف پھڑیا تھے کہہ رہیاں سن اللہ اے فلانو اولاد دیتیو. اللہ کیا میں تیری بندی نہیں میں اس قابل نہیں. کئی میں عورتانوں روندیاں ویکھیا اللہ جے تو اولاد نہ دیتی تے سسرال والے میرے تھے ظلم بڑے کرنگے. اللہ اولاد نہ دیتی تے میرا گھر برباد ہو جائے گا. اور ساڑیاں ایسیاں بہناں نے جنہ جہلہ نے چھڑیا صرف اولاد نہ ہون دی وجہ تو اللہ کسے دی قسمت اندر بادشاہ تو سیتے کہیں دے ہو اولادہ دین والا مہمہ یہاں بولی من یشاء اناسا و یہاں بولی من یشاء الذکور. اور منو یاد آئے نے حضرت سید عبدالغنی
شاہ رحمت اللہ علیہ اللہ جتھے مرد کلندر لیٹھے آوے اللہ قبر نو جنت دا باغ بناوے ایک جگہ تے بیان کرن واسطے گئے نے ایک سجے بندہ بیٹھاوے تے ایک کھبے بیٹھاوے تے رو کے آمدہ سید جی دعا کرے آجے اللہ نے 7 بیٹیاں دیتیاں نے اللہ ایک بیٹا دے دے وے تے دو جا کہندہ دعا کرے آجے اللہ پاک نے 7 بیٹے دیتے نے اللہ ایک بیٹی دے دے وے تے سید عبدالغنی شاہ قرآن دی اے ہوئی ایت پڑھ کے رو پہ تے رو کے پتہ کی آمدے نے اینا دی اپنی اولاد ہے ہی کوئی نے تے قرآن پڑھ کے آمدے نے یا بولی میں یشاء اناسن اللہ جے تو دیتے آوے تے اینو 7 بیٹیاں عطا کر دینا میں یا بولی میں یشاء الذکور اللہ جے تو بیٹے دیتے آوے تے اینو 7 بیٹے عطا کر دینا میں او یزوجہم ذکران و اناسا اللہ جے تو دیتے آوے اینانو بیٹے بیٹیاں ملا کے دے دینا میں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ جے تو نہ دیتے آوے تے عبدالغنی شاہ نو کچھ بھی نہیں دیندہ اللہ جے نہ اے دعا او دے کولوں قرار نے جدی نہ کوئی بیٹی ہے تے جدہ نہ کوئی بیٹا وے کر دیاں دیواراں سنجیاں ہو جاندیاں نے جنہ دے کران دے اندر اللہ بلو اولاد والی نعمت نہیں جے ہوندی فرمایا بالانفسی والثمراتی فرمایا اولاد اللہ دے وے تے دے کے واپس لے جاوے رب دی رضا تے راضی رے آجے اے گل آخری سنے آجے ایک میرے پیغمبر دا غلام ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اے جو میرے آقا دے کول آئے نے آکے آمدے نے سونے تو انو رب دا واسطہ جے دعا ایک کر دیو نا اللہ تو اڈیاں دعا رد نہیں کردہ تے میرے پیغمبر فرمان دینے ابو طلحہ کیڑی دعا فرمایا دعا کرو نا اللہ میں نو ایک چان جیا بیٹا عطا فرما دے وے اے نوجوانوں میں قرآن دی ایدہ اے ترجمان تے تفسیر آخری گال سنے آنے تے میرے نبی نے اینج ہتھانوں اٹھایا وے تے میرے آقا فرمان دینے اللہ اے او دے کولوں دعا کروا رہے آوے میرا بیٹا تے فوت ہویا اللہ انہوں میرے صحابی نو نیک سالے بیٹا عطا فرما دے ایک کار آیا وے اللہ پاک نے آسا امیدان لگا دیتیاں نے اے مسلمانوں اللہ نے ایک نیک بیٹا عطا فرما دیتا وے حضرت ام سلیمہ دی بیوی اندیے اللہ الحمدللہ رب العالمین اللہ تیرا شکر بادشاہ اے تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا پامیں لکھ ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولے جدا ایمان ہے سجا ہاتھ چوکے بولو سارے اختیار آمدہ مالک کون ہے اللہ دی ذات ہے اور اختیار اللہ اولادہ دین والا اللہ عزتہ دین والا اللہ اور چاہوے تھے موت دے وے اور چاہوے تھے زندگی دے وے اے میرے ویر حافظ نفیس حسینی صاحب ذکر کر رہے جانا اے چاند جمعے پہلے اللہ دی قسم روڈ ایکسیڈنٹ ہویا ساڑا اے 4 دفعہ گڈی دا بہت زیادہ نقصان ہویا ساری گڈی تباہ ہو گئی ہے حضرت عثمانی سامنے دیکھے آوے اللہ پاک جنوں بچانا چاہوے اے توڑے سامنے گناہگار بیٹھاوے میں رب دا شکر ادا کیتا تے ہاتھ اٹھائے نے میں آکھیا اللہ اے تھوڑا جے ایکسیڈنٹ ہوئے تھے لوگ مر جام دینے اللہ تو اپنے دین دا کام لینا سی اور میں اللہ نال وعدہ کیتا اللہ جدو تک میری جم دندر جان روے گی ایسا رب تیریاں نے بادشاہ تو بچایا بھی اللہ تو ہی بچایا بھی اللہ میں جدو تک زندہ روانگا تے میں نا سٹیجاں تے تیری توحید دا ذکر کردہ روانگا نبی دی رسالت دا ذکر کردہ روانگا اور میں کہنا اللہ اے جان نکلے گی تے تیرا نام لیندیاں ہی نکلے گی سنیاں دے دارا اللہ پاک نے بیٹھا دیتا وے اے خامد بھی خوش تے بھی نام دی سجدے اندر شکر ادا کر رہی ہے میرے ابیرہ ایک ویلاؤ ایسا آیا مسلمانوں اے بیٹا بیمار ہو
جاندا وے اے بچہ بیمار ہو جاندا وے اے ماں کدی دوائیاں کھواندی ہے کدی مصلیاں تے روندی ہے ابو طلحہ فرماندے نے ام سلیم میں سفر تے جا رہا ہاں تجارت واسطے جا رہا ہاں اے دعا کرینا اللہ میرے بیٹے نو شفاواں دے دے وے ابو طلحہ نکل پے نے تے ماں نے مصلی تے بیٹھ کے رونا شروع کر دیتا وے آندی ہے اللہ سونیا اے شفاواں دا کارخانہ تیرے کول بادشاہ کئی سالاں تو بعد میں مانگ مانگ کے لے آوے اے مسلمانوں میں ویکھیا جے اے منظر اے ہاسپٹلاں دے اندر میں بڑے بڑے بے بس باپ نو روندیاں ویکھیا وے آندا ڈاکٹر صاحب اے ساریاں جائیداداں میریاں لے لو تے میرے پتر دی جان بچ جاوے میرا شہزادہ وے اے اولاد ماپیاں نو بڑی پیاری ہوندی رے میں بڑے بڑے بزرگاں نو روندیاں ویکھیا آندے نے قاری صاحب جمعے اندر دعا کرے آجے میرا پتر بڑا پریشان ہے تے ماپے جذبات دے اندر محبت دے اندر اے بھی کہہ دیں نے اللہ میرے پتر دیاں تکلیفاں منو لا دے اللہ دی ماں نو بیمار کر دے میرے امیرہ توجہ کرنا ہاسپٹل اندر اے ماما ترلے لیندیاں دے ڈاکٹراں دی اے میرے پتر دی جان بچ جاوے اے اولاد ماپے اولاد دی خاطر رول جام دے دے میں بڑے بڑے ماپیانو ساری ساری رات روندیاں ویکھے آوے اولاد بری نکل آوے اے میں رب دا واسطہ دینا میں اللہ دی قسم اپنی تقریر نو چار چان نہیں جلانا چاہتا جے ماں باپ زندہ نے تے انہاں دی خدمت کریا کر انہاں نو کدی وقت دیا کر کول بیجیا کرنا میں بڑے یتیمانو پوچھے آوے یار جدو تو اڈا دل ٹوٹ جامدا وے جدو دل زمانے والے گلاں کر دینے بڑے بڑے تانے دیتے جامدے رے اے تے بندہ ہی ٹھیک نہیں رے اے دی بہن ٹھیک نہیں رے اے تے غریبی بڑا وے اے دے رشتے دارے نو چھڑ گے نے تے میں پوچھیا یار جدو پریشان ہوندے ہو تے پھر کی کر دے ہو تے میں بڑے یتیمانو پوچھیا آندے نے قاری صاحب جدو اے زمانے والے پریشان کر دینے نا تے میں جا کے اپنے ماں باپ دیا قبراں تے جا کے اسی رو لینے آج زندہ نہیں ٹائم دیا کر انانو نہیں تے انانو پوچھیا کر جنہ دے سر تو ماں باپ والا سایہ اٹھ گیا وے بڑا سیک ہمدائے وہ چھوڑے آم دی آگ دا ٹھور جانا ماپے جدوں او دو پتہ لگ دا باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ کھالی ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی گل لمبی ہو جائے ماں باپ دی گل پھر کرانگے انج ہتھاں تے اٹھایا وے تے بیٹے نو نالے چوم دیاں نے تے پتر دیاں کدی اکھاں بند ہو جام دیاں نے کدی اکھاں کھول جان دیاں نے ماں دا دل بڑا نرم ہمدا رے انج سینے نال لا لے آوے پترا اللہ تینو شفاواں دے وے تے انج ہتھاں تے پھڑے آوے تے پتر دی روح پرواز کر جام دیے ہتھاں دے اندر ہی فوت ہو گیا بیٹا میرے امیرہ آندیا نے انا للہ و انا الیہ راجعون لوگو ازمیشہ آ جاون تے اے کلمہ پڑھیا کر دکھ آوے انا للہ پڑھیا کر تکلیف آوے انا للہ پڑھیا کر امام حسین رضی اللہ تعالی عنہ جدو کربلا وال جا رہے نے تے رستے دے اندر دسیا گیا تواڈے ویر مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا فرماندے نے انا للہ و انا الیہ راجعون جدو آئے نے کربلا دے اندر جدو بیٹا قاسم شہید ہوئے آندے نے انا للہ و انا الیہ راجعون علی اصغر بیٹا چھوٹا جے آؤ حلق دے اندر تیر لگاوے آندے نے انا للہ و انا الیہ راجعون لوگوں حسین نے بھی صبر کیتا تے اے جملہ پڑھے آوے مسلمانوں اے جملہ پڑھیا کر جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی دھرتی بسامن سی آیا امام حسین دا ذکر آیا ایک دو جملے سن لیا دے توجہ کرنا جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی دھرتی بسامن سی آیا دھرتی جدے بل
نہ تکدا سی کوئی اے سید اونوں سینے لاون سی آیا روندے سی بچے نہ ملدا سی پانی روندا اے دل جد اے سندا کہانی جا اشگر لئی سید نے پانی سی منگیا اے دشمن اگوں تیر چلاون سی آیا ریت سی تپ دی لو پئی سی چل دی گرمی غضب دی اگ جی میں بل دی پیاس دے کارن ہویاں خشک زبانا اینا بچیاں تے ترسنا کسے نو سی آیا حسین نے صبر دا درس دیتاوے اج مام دا بیٹا فوت ہویاوے لوگوں مسلمانوں نوجوانوں غم بکھیا دے دراؤ اج بیٹا فوت ہویاوے مانو پتہ لگ گیا وے شام پہ گئی ہے شام پہ گئی ہے شام پئی تے دیگر ویلا تے پنچھی کرانو آئے او نہیں آئے یار محمد تے موت جنانوں لے جائے شام پہ گئی ہے اپنے بیٹے نو پچھلے کمرے دے اندر لٹایا تے کپڑا پایا وے تے بی بیاں کہیں دیاں نے سلیم کی بن گیا وے جلدی نال نواں سوٹ پا لے آوے خوشبو دا استعمال کر لے آوے میریاں بہناں میں آئیاں نے خامن دے عام دا ٹائم ہووے نواں لباس پا کے خوشبو لانا اے سنت اے ضرور کریا کرنا میرے ابیرہ تیار ہو گئیاں نے تے بی بیاں کہیں دیاں نے سلیم بیٹا ہجے گھر دے اندر دفن میں نہیں کیتا نواں لباس پالے آئی میرے ابیرہ فرما دیا نے اکھاں دا رونا جائے دے مسلمانوں باپ فوت ہو جاوے تے بچے روم دینے ماں فوت ہو جاوے تے اکھاں دے کسے بندے دا بھی کنٹرول نہیں جے ہوندہ آنسو جیڑے نے کسے وقت بھی نکل آنجے دے دکھی بندے آندے آنسو آن تے کسے بندے دا زور نہیں جے چال دا سلیم فرما دیا نے رونا پٹنا تے کرنا وین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر فرما دیا نے نبی پاک دا فرمانے منو پتہ ہے میرا جگر میرا بیٹا میرا لال فوت ہو گیا وے نبی پاک دا فرمانے نبی بیوی نو پتہ لگ جاوے میرے خامن دے آمدہ ٹائم ہے نواں لباس پاوے تے اپنے خامن واسطے تیار ہو جاوے شام پئیے دروازہ کھٹ کے آوے ابو طلحہ فرماندے نے سلیم انج لگ دے جی میں نواں لباس پایا انج لگ دے جی میں تیرے پتر نو رب نے شفاواں دے دیتیاں نے سلیم نبی دی صحابیہ فرماندیاں نے میرے سر دے تاج آونا تسی آئے اہلن و سہلن اللہ پاک نے تو آڈے بیٹے دیاں ساریاں تکلیفاں نو دور کر دیتا وے جھوٹ نہیں بولے آؤ رات محبت دے اندر امام دے دل تے چھڑیاں چلی آنے رات پیار دے اندر گسل کی تے تحجد دا ویلا وے تحمل والی عورت صابرہ عورت جڑا بندہ صبر کر داوے اللہ پاک نے او دا ذکر قرآن اندر کیتا وے فرمایا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جنتم حریرا جنت بدلے اندر صبر کرنا میں عورت نے رات گزر گئی محبت اندر رات گزر گئی میرے ابیرہ تحجد دا ویلا وے او دو میاں بیوی رب کائنات نو بڑے پسند نے جڑے تحجد ویلے پچھلی راتی آکے مسلح تے کھڑیا ہو کے روندے نے بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اس رب دے سامنے رونے دی ساکی دے ایک پیاس بجانے نو تہجد دی نماز پڑھئے آنکھیں میرے سر دے تاج بندہ کسے نو امانت دے وے او دی امانت دے اندر خیانت کرنی چاہی دیئے آنکھیں ناناؤ نبی پاک نے منع فرمایا اللہ دا حکم خیانتہ نہ کرے آجے کوئی مال دے وے خیانت نہیں کرنے کوئی پیسے رکھوا دے وے خیانت نہیں کرنے تیرے تے کوئی تماد کر کے تیرے گھر دے اندر اپنی بیٹی
زبان نو چھڑ دے وے امانت دے اندر خیانت نہ کریں میریاں بہناں بھی بیٹھیاں نے خامد سعودیہ دے اندر ٹر جاوے خامد دبئی دے اندر ٹر جاوے تے تیرا جسم او دی امانت خیانت نہ کریں رب کائنات نو خیانت کرنے والا بندہ پسند نہیں دے میرے ابیرا فرمایا ابو طلحہ ایک گل دل تیر دے ہاتھ رکھ کے سنیا دے جڑی رب نے امانت دیتی سی نا بیٹا رسول اللہ نے دعا کیتی سی نا جدو تسی ٹر گئے ہو اللہ پاک نو بچہ پیارا ہو گیا وے موت آ گئی تھے موت آئیے بچے دی روح پرواز کر گئی ہے نا میرے ابیرا سنیا دے دارا لوگو ابو طلحہ باپ نا باپ دا دل بڑا نرم ہوندہ دے اج مسلے تو اٹھے نے دور دیاں کمرے دے اندر آکے اپنے بچے نو سینے نال لا لے آوے آندے نے رات نہیں دسیا آکھیا میں روندی رہی ہاں اندر و اندر لیکن نبی پاک دی حدیث ہے خامن دے اوندہ ٹائم ہووے تے لباس پاویں نبی پاک دا فرمان ہے تے میرا دل نہیں کیتا ساری رات میں صبر دے اندر گزار دیتی ہے اے صبر بنا دکھ ٹال دے نائی تے صبر دکھاندہ دارو اے صبر بنا یارو ویچ مصیبت تے کوئی نہیں بندہ وارو اے دکھئے دی گل دکھئے جانے تے سکھئے نو کی خبرہ پیارے جنان دے موت نے مارے تے تک تک روم دے قبرہ میرے ابیرہ جو اپنے بیٹے نو سینے لایا دفن کیتا وے تے نبی پاک دے کول آ جام دینے آکے آم دینے سونے آؤ ایک گل کرنا چاہنا جیڑا رب نے بیٹا دیتا سی فوت ہو گیا میری بیوی نے صبر کیتا تو آڈی حدیث تے عمل کیتا آقا علیہ السلام آنسو بہان لگ پینے میرے مرشد علیہ السلام نے آقا جو آنسو بہائے نے آکھیا اللہ سونے اے دی پچھلی رات جڑی گزر گئی ہے اے دے بیوی دا صبر تھانو اینا پسند آیا وے اللہ اس رات دے اندر برکت فا دے اور مفسرین نے لکھے آوے اور دیگر کتاباں دے اندر میں پڑھے آوے اللہ نے 9 بیٹے عطا فرمائے نے صبر دی وجہ تو نبی دی حدیث دی وجہ تو اللہ نے سلیم نو 9 بیٹے عطا فرمائے نے اللہ نے 9 دے 9 قرآن دے کاری تے حافظ بنا دیتے نے اور لوگوں صبر کر کے ویکھی رب کائنات راضی ہو جاندہ رے اللہ دی رضا مل جام دیئے اور لوگوں ہر حال اندر رب دی رضا تے راضی رہ کے صبر کرنا ازمیشہ بندیاں تے آیا کر دیا نے وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے ایمی گھبران نہ جایا کر ذرا ذرا گل تو ایمی پریشان نہ ہویا کر 40 سال یا 60 سال بعد قبر دے اندر ٹر جانا میں دکھ اللہ پاک والو اوندے نے کدی بیماری زندگی اندر آوے نبی ایوب علیہ السلام دی زندگی ویکھیا کر 40 سال رب دا شکوہ نہیں کیتا اولاد ٹر گئی جانور ختم ہو گئے بیوی تے بندے نو بڑا مان ہوندہ رہے اینج سامنے بیویاں کھڑیاں نے جدو بیوی نے ویکھیا دکھاں دے اندر جدو بیویاں نے منہ پھیریا بیویاں ساتھ چھڑ گئیاں بندے نو بڑا مان ہوندہ رہے میرے پیغمبر فرمایا کر دے سن ساری زندگی میریاں اور بھی بیویاں نے جڑیاں وفاوہ ختیجہ نے کیتیاں لوگ منو پتھر مار دے میرے پیغمبر نو طائف اندر پتھر مارے گے تے میرے نبی کیا کیا کر دے سن پتھر مارن والیا جایا اتے تو میرے ول آویں میں تینو ایسا سینے لاواں تو سدھائی جنت جاویں پتھر کھا کے لوگاں دیاں گالاں سن کے لوگاں دے تانے سن کے آقا گھر آندے تے بیوی ختیجہ کہندی سونیاں سارے تاڑا ساتھ چھڑ گئے جب تک ختیجہ دے بدن اندر جان روے گی میں تواڈی عزت دا دفاع کر دی رواں گی تواڈے نال کوئی نہیں کھڑا اے تواڈی بیوی کھڑی ہے اے سارا مال جتھے دل کردہ جے انو خرچ کر دیو اے جدو بھامن دا ساتھ بیوی دے وے بندہ پھر ڈول دا نہیں دے میرے نبی دی جام دے دشمن بنے رہے بڑی دفعہ سراقہ بن مالک نے حملہ کیتا ابو جال نے حملے کروائے
اور جنوں رب رکھے انہوں کوئی مار نہیں جے سکدا آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا جس دے رزق دا ہریا ہووے دریا بھی اس نو ڈوبدا نہیں ہاتھ جس دا اللہ نے پھڑیا ہووے خنجر لکھ وجن پاویں 10 وجن نہیں مردا جے ربوں نہ مریا ہووے اج دی اس مجلس دا ایک ہوئی پیغام ہے میں ہاتھ بن کے پیغام دیندا رے زندگی اندر حالات چنگے ماڑے دن آ جاندے نے کدی رب دا در نہ چھڑنا صبر کر جا زندگی دے اندر اے بڑے بڑے ہنیرے آ جاون صبر کر جا اولاد دا صدمہ آوے صبر کر جا ماں باپ فوت ہو جاون صبر کر جا اے کوٹھی بنگلہ نہ ہووے صبر کرنا کام تیرا ہوئے گا میرے مصطفیٰ دا فرمان ہے جڑا فرمان من دا جنتی ہے مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محبت ہو ادھر گردن جھکائی ہو آقا فرمان دینے دکھا اندر رہن والا بندہ غریب بندہ امیرہ تو کتنے سال پہلے اللہ جنت دا حقدار بنا دیندہ ہے کدی پریشان نہ ہونا زندگی اندر اونچ نیچ آیا کر دیئے فقیران نہ آئے صدا کر چلے بھائیو ہم مسافر ہیں دعا کر چلے اللہ تو میری حاضری اپنے دربار اندر قبول فرمائے السلام